ویا کاش کہ ایک عمر اللہ تبارک و تعالی ہور عطا فرما دے ویا اوے عمر آ جاویاں پھر کسی دی جرت نہیں سی کہ قرآن پاک نو کوئی جلا سکیا کسی دی کوئی جرت نہیں سی کہ نبی پاک سرکار دو عالم دی شان اقدس دے اندر جناب والا کوئی گل کریا ہن توجہ کریو قرآن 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 اے او عظیم لا ریب کتاب ہے اللہ قرآن دے بارے فرما رہے ہیں والا رتب والا یابسن الا فی کتاب مبین۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب ادھر پروگرام بنا رہے کفار مکہ کیڑا ہے جڑا نبی پاک سرکار دو عالم دا سر انور لے کے آوے گا۔ حضرت سیدنا عمر بن خطاب نے اپنے ہاتھاں دے اندر تلوار لئیے جناب تلوار لے کے تے نبی پاک سرکار دو عالم دا سر انور نعوذ باللہ من ذالک لین واسطے جا رہے راستے دے اندر حضرت ابو نعیم ملے نے فرمایا عمر کدھر جان دا ارادہ ہے؟ حضرت عمر فاروق نے کہا میں نعوذ باللہ من ذالک نبی دا سر انور لین واسطے جا رہا۔ حضرت ابو نعیم نے فرمایا اوے نبی دی بارگاہ دے اندر بعد وچوں جاویں پہلے اپنے گھر جا تیری بہن تے تیرا بہنوئی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ حضرت سیدنا عمر فاروق اپنی ہمشیرہ دے گھر آئے دروازہ کھٹ کھٹایا تے حضرت سیدنا عمر بن خطاب دی بہن اپنی ہمشیرہ رب دے قرآن دی تلاوت پہ کر دیئے جدو حضرت عمر دی آواز سنیے جلال بھری آواز سنیے قرآن دیاں تختیاں نو بند کیتا ہے چھپا کے رکھ چھوڑے آئے۔ حضرت عمر اندر داخل ہوئے فرمایا میری ہمشیرہ میں سنے آئے تو مسلمان ہو گئی ہیں کلمہ پڑھ لے آئے تیری پڑھن دی آواز آ رہی ہے۔ حضرت سیدنا عمر فاروق نے جدو جواب ملیا فرمایا عمر تو صحیح سنے آئے اساں کلمہ پڑھ لے آئے اسی نبی دے غلام بن گیا۔ فرمایا اگر نبی دے غلام بن گئے ہو پھر کلمہ چھوڑنا پوے گا۔ دوستان محترم میں کتنی دفعہ عرض کر چکے ہیں سانو کلمہ جناب پلیٹ دے اندر مل گیا ہے اساں نے اکھ کھولیے تے ساڑے کنہ وچ آواز قرآن دی آ گئی ہے اساں اکھ کھولیے تے جناب والا ساڑے کنہ وچ اذان دی آواز آ گئی ہے اساں اکھ کھولیے تے قرآن مل گیا ہے کلمہ مل گیا ہے نبی دا دین مل گیا ہے اللہ دی وحدانیت دا اقرار مل گیا ہے۔ اے انہاں دے کولو پچھو جنہاں نے اسلام واسطے تکلیفاں برداشت کیتیاں نے انہاں دے کولو پچھو جنہاں نے اسلام واسطے مارا کھا دیاں نے۔ حضرت سیدنا عمر بن خطاب نے کہا میری ہمشیرہ یا قرآن چھوڑ دے یا نبی چھوڑ دے یا جناب مار کھان واسطے تیار ہو جا۔ حضرت عمر بن خطاب دی ہمشیرہ نے جواب دیتا ہے اے عمر کنوں تڑیاں پیالاندا ہے ارے جس باپ دا خون تیریاں رگاں وچ گردش پیا کردا ہے اسے باپ دا خون میریاں رگاں وچ بھی گردش پیا کردا ہے۔ فرمایا عمر تو کنوں تڑیاں لا رہے آئے؟ حضرت سیدنا عمر بن خطاب نے اپنی ہمشیرہ نو بھی مارے آئے اپنے بہنوئی نو بھی مارے آئے جدو مان کے تھک گئے حضرت سیدنا عمر پاک دی ہمشیرہ نے فرمایا اے عمر اسا کلمہ چھوڑن واسطے نہیں پڑے آئے اے جان تے جا سک دیئے پر نبی دا دتا ہویا کلمہ تے دین نہیں جا سکدا ہے۔ حضرت سیدنا عمر بن خطاب نے فرمایا پھر لے آؤ قرآن جڑا قرآن تسی پیاں پڑھ دیئے۔ حضرت سیدنا عمر بن خطاب دی بارگاہ دے اندر او قرآن دیاں تختیاں پیش کیتیاں گئیاں نے سورہ طٰہٰ پیش کیتی گئی ہے۔ ادھر حضرت عمر قرآن پڑھ دے جا رہے ادھر دل دی دنیا بدل دی جا رہی ہے۔ او ہاتھ تے او قدم جڑے نبی پاک سرکار دو عالم نو جناب والا قتل کرن واسطے جا رہے سن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اکھاں وچوں اتھرو آ گئے رب دا قرآن پڑھیا اس واسطے میاں صاحب فرماندے نے کہ اے قرآن نورانی شیشہ تے جیڑا پڑھدا ثواب کماوے اوے جیڑا پڑھ کے عمل بھی کرے دا او تے سدھا جنت جاوے۔
اللہ اکبر کبیرہ۔ حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ایک قرآن دا اثر ہے جناب، قرآن دی آیتاں دا اثر ہے۔ حضرت سیدنا عمر بن خطاب دی اکھاں وچوں اتھرو آ گئے، نبی پاک سرکار دو عالم دی بارگاہ دے اندر حاضر ہوئے، دار ارقم دے اندر میرے نبی موجود نے۔ حضرت سیدنا میرے حمزہ پیرا پہ دیندے نے، جا کے نبی پاک سرکار دو عالم نو دسیا گیا یا رسول اللہ عمر آ رہے آئے۔ میرے نبی نے فرمایا صحابہ عمر نہیں آ رہا، میری دعا چل کے آ رہی ہے۔ فرمایا میری دعا چل کے آ رہی ہے، جیڑی دعا میں کیتی سی یا اللہ اللہم اعز الاسلام بعمر بن الخطاب، یا اللہ عمر دے ذریعے نال اسلام نو تقویت عطا فرما۔ سنو دوستان محترم، حضرت سیدنا عمر بن خطاب آ گئے نبی پاک سرکار دو عالم دی بارگاہ دے اندر۔ میرے نبی نے فرمایا عمر کیا حالا وہ وقت نہیں آیا کہ تیرا دل اسلام واسطے نرم ہو جائے؟ حضرت عمر دیاں اکھاں وچوں اتھرو آئے، عرض کر دینے کملی والیاں عمر تے وہ وقت آ گیا ہے، عمر دا دل بھی اسلام واسطے نرم ہو گیا ہے۔ میرے نبی نے کلمہ پڑھایا ہے، کلمہ پڑھن تو بعد جدو نماز دا وقت ہویا نبی پاک سرکار دو عالم نے دار ارقم دے اندر نماز پڑھائیے۔ حضرت عمر نے کیا کملی والیاں کیا ساڑا خدا سچا نہیں ہے، کیا تسی سچے نہیں ہو؟ میرے نبی نے فرمایا عمر میں بھی سچا ہوں، میرا خدا بھی سچا ہے، اے قرآن بھی سچا ہے۔ فرمایا کملی والے پھر نماز دار ارقم دے اندر ادا نہیں ہوئے گی، پھر نماز ادا ہوئے گی تے خانہ کعبہ دے سائے وچ ادا ہوئے گی۔ ہائے ہائے